ذکر دے قابل بناون والا بھی اللہ، والدین دے دل وچ محبت رکھن والا بھی۔ حضرت انسان دی پہلی خواہش یہ ہے کہ اس دا تعلق کہیں ایو جائیں ذات نال بن جائے کہ جیری ذات اس دے غربت وچ بھی کم آئے، اس دی بیماری وچ بھی کم آئے، اس دی خوشی وچ بھی کم آئے، اس دی مشکلات وچ بھی کم آئے۔ حضرت انسان اگر تو اپنا تعلق ایسی ذات نال بناونا چاہنے کہ جیرے تیری زندگی دے ہر لمحے چ تیرے کم آئے، تو صادق آل محمد فرمیندے نا اس تعلق بناون تو پہلے اپنے آپ کو کلے تنہائی چ بٹھا کے اپنی ذات دے نال 4 سوال چکر پچھے دلہ کی جے دے نال تعلق، پھر تیری اپنی مرضی کہیں نال بھی بنا لے، تنہائی چ بہ کے 4 سوال تے کر چا۔ معصوم نے ان 4 سوالاں دا جواب ہکے لفظ چ بیان کیتے ہیں۔ حضرت انسان تعلق بناونا بھی اس دے لئی جس نے تے کو عدم تو وجود دیتا ہے، تو ذکر دے قابل نہ ہے، تو تینو ذکر دے قابل بنایا ہے، تو فرمایا وجود دیوان والا بھی اللہ، ذکر دے قابل بناون والا بھی اللہ، والدین دے دل وچ محبت رکھن والا بھی اللہ، تیری ہدایت دا انتظام کرن والا بھی اللہ، تیرے واسطے تیری مشکلات تو نکاون والا تا بھی ہے اللہ۔ پھر مرن دے بعد اگر کوئی ذات کمی آونی ہے تو وہ ہے اللہ دی ذات۔ پھر آواز پروردگارہ نے بندہ جدہ 4 سوالوں دے جواب وچ تینو لفظ اللہ مل جائے، وقت کو ہو کیا گئی ہے ما غرک بربک الکریم، اپنے اس رب اللہ کو بھول کی